قاری لگسائے جناب سید سجاد عادل شماری اور رضی خرمباد محقق قدران شہنشاہ کتابت جناب علامہ علی ناصر آل حسانی صاحب کتاب فرمائیں گے 20 رمان باب کام دھنی سادات قدیمی سلانہ مجزہ ہے مجلس پاک ٹھیک دن 2 بجے شروع دی پڑھنے والے حضرات سید اللہ کریم سید اقبال حسین صاحب جاڑا علامہ علی ناصر حسینی ملک علی عباس علوی چنیا کامران بید علاوہ کافی دراختہ فرمان دے مجلس پاک کے شرکت ماکار ثواب داران عرض کرے 8 مئی بروز اتوار بام کام دھنی سادات قدیمی سلانہ مجلسہ ہے مجلس پاک صبح 7 بجے شروع دی پڑھنے والے حضرات ملک علی اللہ کھوکر صاحب سید زیگم باز سید اقبال حسین شاہ بجاڑا علیہ سردار وسیم باز بلوچ نحید باز جاگ نصرت باز چانڈیو عالم بھٹی اس علاوہ کافی داختہ رحمان نے ذکر باق شرک ماکا سواب درن راسکو ہون پڑھو ظلمات صلی اللہ محمد وآلہ محمد اب آپ کے سامنے بحر المصائب شہنشاہ مصائب ذاکری دنیا دا بہت پیارا نام جناب ملک علی رضا صاحب آپ صاحب والا اپنے مخصوص انداز میں ذکر فضائل و مصائب محمد و آل محمد بیان فرمان دیں تو فرم بعد سید اللہ کریم سید سجاد عادل شماری صاحب خطاب فرمائیں گے اگے بڑی بڑی پٹھے مارو آدھا ایک گال سیدھا راد ویچے کاری کرو بھائی پڑھن دے میں لفظ کے گال سیدھا راد ویچے تے کتنا لطف نماز ویچے حسین سر رکھ کے چایا ہی کوئی نہیں آج بھی دیکھیں نماز ویچے بابا میں سچان دے ممبر تے کنا میری گال غور نال سنو میں ملک جعفر تیار نال شام گیا نہ میں شام دی زواری کرائیے میں مولت ممبر تے کنا امام حسین دی میں مجلس کروندہ پیا مومن نیوے سارے ملک تے ذاکر میں پڑھینا نالے میں اے فالے جو ہے میرا بازو خراب نہیں ہو سکے تا مومن نیوے علی اصغر دی پیاستا صدقہ امام حسین دی مجلس کی تے منگن کوئی قرضہ نہیں منگا اللہ تو انو شام لے جا مہربانی ملک صاحب سلام یا حسین علیہ السلام دعا برائے تنزیل نور امامت اللہم صلی علی محمد وآل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتکا علیہ وعلا آبائہی فی حاضر الساعت وفی کل ساعہ ومن ساعت اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینن حتی تسکنہو ارزقتہم وتمتعہو فیہا طویلا یا کاشف الکربیم واجہ الحسین علیہ السلام اکشف کربی وقروب المؤمنین بحق اخیق الحسین یا ابا الفضل العباس علیہ السلام نزیلوں کا حیثو متجاہت رکابی وضیفوں کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان علیہ السلام ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم عظیم اللہ عزت پاک سیدہ دا صدقہ ذکر پاک قبول اور منظور الہ العالمین بحق سیدت النساء العالمین صفِ ازاد وارث پاک دے ظہور پاک تاجیل بزرگاں دی اقتدا کرو جیسے بلند آمین آکھرین ویسے ہی کوشش کرو بلند آواز بابا جی 1 منٹ بیٹھ جاؤ ذرا اتھے ہی بیٹھ جاؤ 1 منٹ بیٹھ جاؤ عظیم اللہ چہردہ معصومین علیہ السلام دا صدقہ وقت ظہور ناصرین حجت شمار فرمائے بعد ظہور پاک امام علیہ السلام دے قدمین شہادت نصیب فرمائے کریم اللہ حاضرین مجلس عزائے چنہ دے خاندانہ کوئی مومن علیل ہے مریض ہے تو شفائے کاملہ عطا فرمائے جو بے اولاد نرینہ واسطے سکھدے نے مالک اللہ حضرت باب الحوائج بادشاہ دے خالی جولے دا صدقہ حیاتیاں والے ماتمی فرزند عطا فرمائے بحق معصومین علیہم السلام بلخص بانی مجلس عزا برادر زیوکار بابا سید اقبال حسین شاہ صاحب نو باب الحوائج دے زخمی گلے دا صدقہ حیاتی والا بیٹا عطا فرمائے
بحق معصومین علیہ الصلوۃ والسلام ذکر پاک دا ثواب انہاں دے خانوادہ دے تمام مرحومین اور بلخص دی والدہ مرحومہ حاضرین دے مرحومین شہدائے ملت جعفریہ تازہ واقع شہید ہونے والے شہدائے پشاور دے نامہ اعمال طرف عظیم اللہ سانے دے زخمی مومنین نو شفائے کاملہ عطا بحق معصومین علیہ الصلوۃ والسلام وطن عزیز ملک پاکستان نو مالک استحکام عطا فرمائے وقت ظہور اس قابل بنا جو اسی پاک حجت دی کچہری حاضری دے لائق ہو جائے قبولیت دعا دی خاطر حدیث رسول ثقلین تے عمل کرو حدیث پاک ہے جتنے پردے زمین اور عرش دے درمیان او دعا دی قبولیت دے رستے چہائلن اور کوئی بھی پردہ اتنے تک ہٹتا نہیں جب تک دعا دے بعد آل نبی تے درود نہ بھیجیا جائے قبول ہو جائے گی اونچی صلوات اللہم صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم ثابت ستم کی فوج پہ الزام کر دیا بادشاہ جی مرشد اج دا میرا موضوع سخن چش ہے توڑے اذہان تک اپنی اوقات مطابق مالکان دا ذکر پہنچان دا عقیلہ آل محمد مسنہ دین خدا عقیلت القریش عالمہ غیر معلمہ چاچا جی پتہ نہیں ضلع گجرات ضلع منڈی بلکہ ملک دی سید نمائندگی ہے کون کتنی عبادت کر سکتے میں نہیں جاندا عالم غیر معلم نبیاں دی صفتے بڑی مہربانی انبیاء نو چاچا جی پڑھندہ کوئی نہیں انبیاء اللہ تو براہ راست علم لے کے آندن تے اللہ تو ان شام دی زیارت کراوے آج بھی فاتح شام بی بی دے دروازے تے لکھے ہوئے عالمہ غیر معلمہ بڑی مہربانی تفضیلہ تو ابھی ہاں ایک گھنٹے دی مجلس پڑھیے بابا جی تو حق ادا ہوندے بی بی دے اس ہک لقب دا مانا بندے باپ کو فضیلت دینے والی بڑی مہربانی اور کیڑے باپ نو فضیلت دینے والی جنہاں دا اپنا نام ہے علی سب سے بلند اللہ دی کائنات دے سب تو بلند بابا واسطے باعث فضیلت اگلا لقب مشیرہ امامت اور چچا جی مرشد مولا دے ماتمی ازادار چچا جی کتنا کوئی عالم لکھ سکتا ہے کتنا کوئی مقرر تقریر کر سکتا ہے کتنا کوئی ذاکر فضائل پڑھ سکتا ہے اس بی بی دا جی دے کولو اپنے اپنے وقت دے 4 امام پوچھ کے ٹور دے ہو العظمت للہ شہنشاہ راضی عمر دی اللہ دعا ہوئے تو 17 عرض کرنا بی بی دی عزت ثابت ستم کی فوج پہ الزام کر دیا اور سونپا تھا جو شبیر نے وہ کام کر دیا پوری مجلس ہی پاک مخدومہ دے نام دی میں پوچھے بابا جی آکھے تلاوت کرو میں تلاوت کرنے لگا ثابت ستم کی فوج پہ الزام کر دیا اور سونپا تھا جو شبیر نے وہ کام کر دیا اور سید کیتا کیسے اب تخت پر نہ بیٹھے گا بیٹا یزید کا بی بی نے تخت شام کو نیلام کر دیا یا علی علیہ السلام مرشد دعا ہوئے اگلیاں 17 تلاوت کریے او دے بعد جتنا تُسا سنو میرا دل لے میں صرف اصول دی نماز دی رکعتاں دی تکمیل دی غرض نال اے 4-17 زوار جی پڑھن لگا او دے بعد جتنا سنو میرا دل ہے میں دکھاں دا قرآن تلاوت کراں اس لا فتح کی بیٹی نے دربار شام میں بی بی شام گئے یزیدیت تو انتقام لمن چاچا جی پرچم حسینیت نو کسر یزیدیت تے لہرامن یزید نو ہمیشہ واسطے ختم کرن تے جیڑی شریعت بچاون گئے او اجازت نہیں دین دی جو پردہ دار مستور تلوار اٹھاوے ویسے معصوم ہے دختر علی کی علی بیٹی
کدے وکھرا بہ کے نا بھائی جان. میری خوش نصیبی اتنے بڑے مولا دے سید ازادار ماتمی اور امام حسین علیہ السلام دے مدا خان مجلس وچ بیٹھے ہو. رستے تے ذرا وزن کرنا ایک ایڈی وڈی گل ہے. علی کی علی بیٹی کسے بندے دی نورینہ اولاد نہ ہوئے, اللہ بیٹے عطا نہ کیتے ہوئے تو او بابا جی آکھے بیٹیاں چو اے بیٹی میری بیٹی نہیں, یہ بیٹا ہے. او بات اور ہے تے جیندے حسنین تے غازی جائے پتر ہوئے. اللہ اکبر اللہ اکبر. چلو ایک ایک بات اور کریے. ہاں امام جنت دے سردار پتر ہوئے, حضرت عباس علمدار جیسا بیٹا ہوئے تے علی آنکھیں نے اے میری دھی نہیں میرا علی ہے. زندگی دا فضائل ہے. پوری زندگی نہ پڑھیے تے ایک سطر پڑھ چھڑیے. قرآن چلا آکھے جو بندے دی زینت ہے دنیا دا مال تے بیٹے. انسان دی زینت ہوندہ ہے بیٹا تے دنیا دی دولت. اس آیت دے زمانے چ حجت پہ فرمیندن پوری دنیا دی زینت نے مرد تے اللہ دی کائنات دے سارے مردان دی زینت نے میرے دادا علی. بھائی کیا کہنے, زمین دی زینت مرد, مردان دی زینت علی امیر المومنین تے جس بی بی دا میں فضائل پہ اپڑدا ہوں او علی دی بھی زینت. اللہ اکبر. اے ہے عصمت قرآن دی تلاوت دا اثر. لو نتیجہ اگلیاں 4 سطریں پڑھنے لگا جی. میں عرض کیتا ہے بی بی گئے شام, ویسے علی دی علی بیٹی ہے, ذوالفقار اٹھا لمن تا عباس بھی رشک کرے. ہاں علی جو پہ دن میرا علی ہے, مگر ذوالفقار اٹھاونی نہیں. کیوں؟ شریعت بچاون گئے, شریعت اجازت نہیں دین دی پردہ دار جہاد دے میدان وچ تلوار اٹھا کے جنگ کرے. اب یزید نو مکانا بھی ہے, انتقام کربلا بھی لمنے, تلوار بھی نہیں اٹھاونی. اس لا فتح کی جڑا بندہ پورے دن اجے تک اپنے حصے دی خیرات نہ لے سکے ہوئے, وہ جھولی پھیلا کے بی بی تو خیرات منگے. اس لا فتح کی بیٹی نے دربار شام میں خطبے کی ذوالفقار سے مارا یزید کو. اللہ اکبر. آپ جی ہیں بیٹا طیب جی پوری توجہ. اچھا نتیجہ آگے تے ماریا مکایا کہ میں اس لا فتح کی بیٹی نے دربار شام میں خطبے کی ذوالفقار سے مارا یزید کو تے مکایا انجے خود شامیوں کو. شام میں اب بھی خبر نہیں بی بی نے کس گڑے میں اتارا یزید کو. اللہ اکبر. بڑی مہربانی. ایک ہے مرشد بابا جی مسدس سیدزادہ 6 سطرہ 6 نہیں پڑھن لگا. اس مسدس دے نتیجے علیاں آخری 2 سطرہ میں تلاوت کرن لگا. یزید جسارت کی تھی آئی نا لفظ بیعت. اچھا انہاں 2 سطرہ دے زمانے میں پہلے 4 سرائکی دیاں سطرہ پڑھن لگا. اسلام کو ملی ہے بقا کربلا دے بعد. شکریہ. اسلام کو ملی ہے بقا کربلا دے بعد, بندے کو مل گیا ہے خدا. بھائی کیا کہنے, سارا دن مالک دے اتنے بڑے مدا خان سنن دے بعد اجے بھی تو اڈائی دل ہے سنن دے, تو میں اور کوشش کرنا میں 17 اور سونیاں کر کے پڑھا. اسلام کو ملی ہے بقا کربلا دے بعد, بندے کو مل گیا ہے خدا. کربلا دے بعد کوئی یزید اے جا زمانے تے گول دیو بیعت دا نا تا چاوے ذرا کربلا دے بعد. بھئی کیا کہنے, با جماعت تائید حق ہو جائے حیدری. ہون اس مسدس دیاں 2 سطرہ بیعت دا نام کربلا دے بعد کسے نہیں چاہیا, نہ کوئی جرت کرسی. دی وجہ کہ ہے بیعت کا ذکر جس نے کیا تھا امام سے. موضوع ہے فاتح شام بیعت کا ذکر جس نے کیا تھا امام سے. بی بی زبان کاٹ کے لائی وہ شام سے. العظمت للہ العظمت للہ. بھائی جان آخری 4 سطرہ اور سرائکی ادب اور اے بی بی دے موضوع ہے. یہ بچے میں واجباً تلاوت کرتا ہوں چونکہ مولا دا ایک ثنا خان ہے, شاعر ہے, زوار حسین زوار مظفر گاڑ دا خان گاڑ اللہ. یکم شعبان دی میری جھانگ ملاقات ہوئی, بڑی پرانی گل ہے.
وہ کسی اپنے کام نو جا رہے ہیں تے میں آکھیا میں کمالیہ چ مجلس پڑھنی. بابا جی اس آکھیا میں بی بی دے نام دیاں بڑا کمال شاعر ہے, بی بی دے نام دیاں 17 لکھیاں. اج میری ڈیوٹی ہے کوئی نہ تے دن نے مخدومہ دی آمد دا, اج ریل عفت وچ قرآن عصمت دے نزول دا دن نے تے میری طرفوں تلاوت چکریں ثواب وچ میرا بھی حصہ ہو جاسی. یقین کرنا میں جدو پہلی دفعہ بابا جی کمالیہ پڑھیاں میں پتہ نہیں کتنی دفعہ ایک سطر پڑھدا رہیا تے فضائل اللہ حصہ مکمل ہو گیا. ایک سطر پوری مجلس ہے انہاں لکھیا ہے اجاں بی بی کل 2 سال دہائی ایندا ادب غلاف کریندا ہا. بھائی کیا کہنے بجاڑ والے سیدہ راضیوں میں نجاں بی بی جیو پہ اجاں بی بی کل 2 سال دہائی ایندہ ادب غلاف کریندا ہا. ایندے جنہوں سمجھ آ جائے او ضرور بولے ایندے آپ زوار علی مولا بہ کے اوصاف کریندا ہا. اللہ اکبر. جس علی بادشاہ دے قصیدے اللہ اپنے قرآن وچ پڑھے ایندے آپ زوار علی مولا. چوتھی سطر تے چاچا جی عبادت دی تکمیل ہو جاسی دے آپ زوار علی مولا بہ کے اوصاف کریندا. فرمیندن جدہ ویڑے وچ اے ٹردی ہائی خالق انصاف کریندا ہا. کیویں خود رحل تو اٹھ کے ای بی بی دا قرآن طواف کریندا ہا. توڑے سنن دی کیا بات ہے. میں بسم اللہ کر کمال روحانیت الحمدللہ رب. ہاں اندے آپ زوار علی مولا بہ کے اوصاف کریں دا جداں سہن دے وچ اے ٹردی ہائی خالق انصاف کریں دا ہا. خود رحل تو اٹھ کے ہی بی بی دا قرآن طواف کریں دا ہا. چلو میں جتنی دیر بی بی دا فضائل بابا جی پڑھے اے اکھاں دا وضو ڈھیر سارے بزرگاں دا داد بھی دیندے رہن. عزت سن کے رونا سنت رسول ہے. عزت دا پتہ ہوئے تا لٹیون دی سمجھ آندی ہے. میں صدقے مستور ہو کے ہاں مستور ہو کے اتنی ارادے دی ہائی اٹل. بھائی جان توڑے حوالے مولا دے مدہ خانہ دے حوالے مستور ہو کے چاچا دعا کر سو مستور ہو کے اتنی ارادے دی ہائی اٹل. زندہ زوار معجزہ جگ کو وکھا دیتا. کیڑا معجزہ فرمیندن اے تک کمال دیکھ جو ردے ہوئے ہتھانال تخت یزید جا کے ہوا وچ بھگا دیتا. اللہ اکبر. میں کروڑ دفعہ بسم اللہ کرا. مرشد صاحب مرشد چاہ شہد عباس ای سب کی بلا میں توڑے سامنے ممبر تے کھلوتا 18-19 سال پہ اندن غریب دے دکھ پڑ دے. یہ جڑی ایک ہائے مرشد صاحب ازادارن کر لی میں بادشاہ دی غیبت کبرا دی قسم ہے. بعد ٹر جاواں تو میں مطمئن ہو کے جا سکتا. اس ایک ہنج دی قیمت کائنات نہیں دے سکتی. مگر دلے میں جی میں قبلہ دا خلوص نہ لک میں کم از کم 4-5 گھنٹے ہو گئے میں انتظار کیتے جس لئے میرا مرشد حکم کرن میں اس ویلے اپنے حصے دی نوکری کرن. زندگی چ بابا جی کچھ لوگ ہوندے جنہاں اتھو دل مجبور کر دے عزت کرن تے بحثیت میزبان ہیں ذاکر ہوندے تو میں شاید اتھو کوٹھی تو ہی ٹور جاندہ. لو حکمے تے سنو مسائب جتھے دفن علی دی دی وہ نہ پیکا شہرے نہ ساوری جاگیرے نہ بابے دی ملکیتے بھرا دے قاتل دے شہر دے باہر. سبحان اللہ. تھوڑے دشمنہ دے شہر اس دفنے جاگیر علی دی دی اپنی تھوڑے نوکر 2011 بابا جی زواری تے سندھ ایک سید تو میں سطر سنی آئی میں ملک دے ممبران تے پڑھی ہونے تے الحمدللہ شاعران نوہ خانہ اس سطر دا نوہ لکھے ہے 2011 اکتوبر آئی بابا جی ذیل حج آئی
بین الحرمین میں ڈٹھا قافلہ اگے پیچھے ایک سید سندہ او چاچا جی نا کدی حضرت عباس دا حرم ویکھے کدی بادشاہ حسین دی ذریعہ اللہ تو ان کربلا دی زیارت کرا سیف علی تے دوہاں حرماں نو ویکھ کے دھاڑا مار کے روے پھر کربلا ویسے کربلا ہے او دی حسرت اور رون دی وجہ ویکھن واسطے قریب گئے بابا جی روے اکھاں چو بارش پھر ایک گل کرے دو حرمال ویکھ کے آکھے درمیان جگہ تے بڑی آئی کہ ہو جاندہ جے آدھج قبروں چدے ہوا جڑی شام رول کے مر گئی واہ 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 مرحبا جرکم اللہ میں کروڑ دفعہ بسم اللہ کرا جی چاچا جی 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 نوکری کرا الحمدللہ رب العالمین جتھے دفنن وہ کسے پرائے دی جاگیر نہیں جھولی اچ عباس تے اکبر پالن علی دی اپنی جاگیر ہے اتھاؤں شروع کرنے ایسے لئے میں فضائل چاچا جی تھوڑا پڑھے جی میں مطمئن سنو تھوڑا بھی روندے آسو تو مجلس چاہ کے بانی بڑی وڈی عبادت ہے رستے تے سوچ سی تو صحیح نہ بندہ جو جاندے دروازے دے پہرے دار دا نام عباس آئی اور رول کے مر کیوں اور میں پندہ مسافر شام پاک بھی بیتوں خیرات بابا جی منگدہ جو جڑے ساڑھے اہل سنت مہمان نہ چاہے شاید باس مجلس آج وہ بھی ہائے کر کے جاؤں میں سیدان دے ویڑے دا دکھ ہی ایڈا بڑا پی پڑنا وسطہ زمانے امیر المومنین دا پاک ویڑا بابا جی پنجتن پاک دی محفل یعنی رسول اللہ بیٹھن جولی حسنین سامنے علی مسلح تے ملکہ عصمت مرشد سید نوکر سمجھ کے دعا کر سکو تا ایڈے طاہر ماحول چی ایک چھوٹی جی پرددار ماں دی کانڈ دے ہو لے الحمدللہ رب العالمین میں بیٹا دوبارہ پیاداں پنجتن پاک دی محفل نبی نانا علی بابا حسنین ویر تے مخدوم شام ماں دی کانڈ پیچھے دروازے تے مرشد دستہ کوئی امیر المومنین دروازہ کھولیا علی شہن شاہ دا وڈا ویر عرب دا وڈا امیر حضرت جعفر تیار چاچا جی ہمیشہ وڈے تاجرن ترائے ملکان دا سفر کر دیا ایران یمن تے شام ہر سفر تو پہلے پاک ویڑے چ کنیزاں بھیج دیا جاؤ فطرت ہے بابو جی بندہ زواری تے ہی وہندہ بھی ہوگا نا گھر دیاں دیاں تو پوچھ دے بیٹا ایران ہی چکے لے ہوں عراق ہی چکی لے ہوں شام ہی چکی لے ہوں کنیزاں بھیج کے آتے ہیں میں ایران جا رہا ہوں پوچھو میریاں دیاں تو ایران دی کوئی چیز ضرورت پھر فرما میں یمن جا رہا ہوں جاؤ پوچھو کسی نے کوئی شاہ یمن دی ضرورت اس سفر تے زوار صاحب کنیز کوئی نے بھیجی بابا جی خود رئیس عرب تیار ہو کے علی دے در تے آئے علی بادشاہ پوچھے جعفر ویر توڑا لباس دست ہے کسی سفر تیار ہو جواب سن کے علی رو پہ فرمایا ہاں یا علی سلام کرنا آیا تے دسن آیا میں وجنے شام صدقے ہو جاؤں توڑیاں نسلہ سلامت ہوں مرشد لفظ شام آیا امیر رو پہ جی میں سارے ہائے کی تین علی شہن شاہ رو پہ ہاتھ بدے یا علی میں تو ان روان نہیں آیا آج پتہ نہیں کیوں دل کیتا ہے کنیزہ نہ بھیجا تے آپ پوچھا ماں کسے نو شام دی کوئی شے ضرورت مرشد لفظ نہ تیر آئی امیر دے جگرچ پیوست ہویا تے فرمایا شام دی کوئی شے پوچھنی ہے تو او دے تو پوچھ جائیں شام وجہ ہے سیدان دا سایہ ساڑھے تیرا ہوئے مالک جان دیں چاچا میں امتحان نہیں لمڑا لمبا مسائب پڑھ کے جو کتنا رو سکتے ہو آؤ میں سر چکا کر کے پندر ہوں پھوڑی بچھیں دیں سال دی حسرت ہوں دی ہے جو ایک رات پہلے دی زخمی دی پاک نبی دی
شام والی دھی نو لے کے تے پردے چوندی ہے مہمان، پھوڑی بچھائی دی ہے عبادت رون واسطے، آؤ پندے رویے ہانج تے روندے رویے۔ یا علی اس حویلی چوں اللہ دے نبی کو لو پوچھاں، توڑے دو شہزادیاں کو لو پوچھاں۔ علی فرمایا جعفر ویر راز پوچھنا نہیں، امام ہو کے حکمن پیاداں، تے جے کوئی شے شام دی پوچھنی ہے تا او جڑی ماں دی کنڈ پیچھے توڑی ہومن علی نو تے میری دھی بیٹھی ہے، پوچھ لو جے کوئی شے شام دی منگے۔ پتہ نہیں کون اجے تک ہائے شامل نہیں ہویا ہونا، توڑی ہائے پنن لگا بابا جی چل دے ہوئے مسلح دے قریب آئے، سر جھکا اکھاں وسدیاں بے ساختہ ہنجو لڑدیاں پیاں، تے فرمایا شرما علی تھی حیا دی ملکہ بیٹی، میں توڑے جیسی بیٹی دے سامنے کدی شام جیسی جگہ دا نہ چاہا، مگر توڑے امام بابے دا حکم ہے پوچھنا یا کوئی شے شام دی ضرورت۔ کداں نہ بولن والی آج زندگی اچ پہلی دفعہ چاچے نال بولن، چاچا جے پوچھنا آئے ہو تے ایک نہیں دو چیزاں ضرورت ہے۔ عالیہ بولے تے رئیس عرب فرمایا توڑے جی دھی دے ایک دفعہ بولن تو عرب دے 17 ملکاں چ میریاں جائیداداں میں قربان کر دے ماں، چاچا جائیداداں سن نسلوں نصیب ہونے، دو چیزاں دمشق دیاں ضرور کیڑیاں چیزاں؟ فرمایا ایک تا دمشق تو 9 میل باہر 60,000 دینار دی جاگیر خرید کر کے میرے نا کرائی ہوئے ہے۔ الحمدللہ الحمدللہ، لفظ اگلا ہے جے عبادت کر سکو، دمشق تو 9 میل باہروں 60,000 دینار دی جاگیر خرید کر کے میرے نا لکھوا دینا، تے دوسرا دمشق جو ایک ایسی کنیز لے آنا جنہوں گلیاں تے موڑاں دا پتہ ہوئے، جیڑی جان دی ہوئے بازار دا طول کتنا، شاباش شاباش شاباش، آفرین مرحبا جرکم اللہ جرکم من السیدہ۔ شروع بھی اگردہ مسائب، جتنا تو اڈا دل ہے اتنا میں دکھ سیدہ دے پڑھنے۔ دھی دی گال سن کے رئیس عرب ٹر گئے شام، صدقے ہو جاؤں حکم ہے جو دکھ رج کے سنا۔ میں کیا کہ سال پورا ساڑی حسرت ہوندی ہے، میں اسے واسطے فضائل تھوڑا پڑھ کے او دے دکھ شروع کیتے جیندہ لقب ام المصائب۔ دکھاں تے مصیبتاں دی ماں، چاچا جی جڑی مشہور ہے محرومت المسرت، پچھلے دن ملتان میں اس طرح کی محرومت المسرت، پتہ نہیں کون بزرگ آئی اس سریکی زبانی لفظ آکھیا میرے رون آستے کافی آئی، انہاں بھائی جانا کہ میری مرضی نال محرومت المسرت ترجمہ کر، میں کہا جی فرماؤ، انہاں کہ محرومت المسرت دمانے جیندیاں خوشیاں امت کھاس لوے۔ واہ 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 واہ، میں ہزار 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 زندگی قربان کرا۔ ٹر گئے رئیس عرب شام، عرب دے بڑے تاجر جتنا چاچا جی مال تجارت لے گئے انہاں چاہے سارا جلدی نال فروخت کیتا ہے، دولت اکٹھی کیتی، اپنی غرض واسطے نہیں، سارا سامان تجارت فروخت کر کے زرو دینار دے ڈھیر لا کے اپنے آپ نو بیٹھے دن جس میرے تو منگیا ہے نا اس کدے کسے تو کچھ نہیں منگیا۔ 60,000 تا تھوڑا ہے، 60 لاکھ دینار ہی ہوئے، میں دھی دی خواہش پوری کر کے جانا ہے۔ نوکران حکم دیتا نے جاؤ، جنہ میں نہ کیا نا 9 میل باہر جاگیر، وہ اللہ دی تقدیر بنوین دیئے جو آکھن، ہر پاسے پھیل جاؤ تلاش کرو، 9 میل باہر جاگیر ہوئے، کوئی جتنی قیمت منگے میں دیاں گا۔ ایک نوکر کچھ دیر بعد واپس آیا، سرکار پورے 9 میل باہر باغے،
سبحان اللہ تھوڑیاں جائیاں دے کج ہوون تھوڑیاں نسل سلامت ہون پورے 9 میل باہروں جاگیر باغ مالک یہودی ہے مولا مگر قیمت اسی 30,000 دینار اس منگے 50,000 کرسی چھڑ دی تھی فرمایا دوڑ کے جا ان جا کے آکھ عرب دا امیر پیا دے میں 60,000 دینار دے نوکر ہاتھ بدن مالک لوگ منہ منگی تو قیمت ودوان دن تسی زیادہ کیوں دین لگے ہو تھوڑی دکھی ہائے دی قسم جڑا لفظ سمجھ گیا انہوں مسلح تے بھی سین ہانج عطا کر دینا سین اس منہ جو 50 منگے تسی 60,000 کیوں دین دے ہو فرمایا انہوں آکھ اس 10,000 دے بدلے جتھے میں ایتھے ٹوراوے میری غیرت برداشت نہیں کر دی اس جاگیر دا سودا میں شام دے بازار جگرا واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ العجل یا بقیت اللہ العجل یا منتقم میں کروڑ بسم اللہ کرا سائی کٹ دے اور ہوندے ہو منزل بڑی دور ہے بابا جی دوبارہ گھوڑے تے سوار ہو کے نوکر گیا جنہوں منہ منگی تو قیمت زیادہ مل رہی ہے انہوں دسیا تو 50 منگے ہے ساڑھا سردار 60,000 دینار مالک تون برشد شاہ جی سیت دے من توڑا سایہ روے انجے رو لیا جے حوصلے نال سن دے ہو تے دعا کر دے ہو چاہے شاید باس دوڑ دو آیا سرکار فرمایا ایک گن دینار تے جاگیر لکھ عرب گن دے دینار جدہ 60,000 دینار گنے میں علامہ ناصر عباس سعید دی مجلس تے ملتان پیا پڑھ دائی ان سامنے ہمیشہ سامنے مجلس اچھ باندے ہیں میں کسے مضمون نے چاکیا 60,000 دینار اٹھ کھلوتے ماتم کر کے میں نہ دین علی رضا ملک جتھے بھی پڑھو دسیا کرو متائے بچے سمجھن جو 60,000 روپین 60,000 سکن اے ہے 60,000 تولے سونا کمپیوٹر کلکولیٹر دے دورے آج دے بچے گھر جا کے حساب کرن ایک قبر واسطے کتنی مہنگی جاگیر لئی اکبر دی ماں میں بسم اللہ کرا بابا جی بڑے آرام نال آؤ میں بسم اللہ کرا میں انتظار اچھ کھڑائی مالک عقیدت مودت نسلن نصیب فرمان مرشد تو دعا لمنا ہے ایسے دعا ملے بابا جی دل آئی جو جتنا گجرات منڈی بلکہ ملک دا مجمع سنے اتنے میں دکھ پڑا میں شروع کر لیے منزل جانے شام دی تھکی سینڈ جانے 60,000 دینار گن فرمایا ہون لکھ جاگیر لکھن لگا پہلے لکھیا رقبہ کتنے پھر لکھیا قیمت وصول کتنی کی تھی اگے لکھنا ہی مالک کون کیا کہنے قلم روک کے آدھے اپنے نہ لکھاؤ گے کوئی پتر کوئی بیرا اگے ہاتھ ودا کے آدھن بس جتنا توں لکھنا ہی لکھ لیا کاغذ میں دے دے جتھے مالک دا نہ لکھنا ہے جگہ خالی چھڑ دے میری غیرت برداشت نہیں کر دی واہ واہ مرحبا جرکم اللہ میں 1000 دفعہ صدقے میں 1000 دفعہ صدقے میری غیرت برداشت نہیں کر دی اس جاگیر دی مالکہ دا کوئی غیر نہ لکھے یا فقط لکھے یا وکھے اپنے ہاتھ نال ملکیت والی جگہ تے دی دا نام لکھے بہو جی ملکیت دی دستاویز جلدی شام چو واپس آ کے دوبارہ دھی کو لون کے ہاتھ تے رکھ کے پیا دن تو سمنگی میں جاگیر لکھ دیتی پر میں دعا پیا کردہ علی دی دی انشاءاللہ تساں تا دور دی گل تواڈے ویرانو ہی شام نہ وجنا پورے پیر اقبال حسین دی جڑی جاگیر اللہ دی کائنات دے وڈے امیر دی پاک دی رئیس عرب دینوں منگ کے لکھوائی اس جاگیر اچ 2 دفعہ گئی 2 دفعہ شور زیادہ ہو سکتا ہے کتھائیں بھی میں ممبر پاک تے باوضو 21 دفعہ دا بہن برادہ زوار بڑیاں گھٹ مجلساں بابا جی ایسی ہوں دیں جتھے
ممبر والے تو لے کے آخری ازادار تھی ہر کہیں دے دل وچ کربلا زندہ ہو گئی ہوئے تے ہر اکھ چوں فرات جاری ہوئے. گھٹ جگہ تے ماحول ہوندا ہے چاچا اجازت دیو میں مصائب تے شروع ہی ہون کرنے. پہلی دفعہ گئے زوار جی جڑی جاگیر منگ کے چاچے تو لئی آئی اسے 3 دن کھڑے رہے. میں صدقے ہو جاؤں, میں صدقے ہو جاؤں. 3 دن پاک آلیا کھڑے رہے, پھر بازار ہی ٹرے, پھر قیدہ نبھائیاں, پھر ٹر گئے. پھر ظالم امت نو سیدان دا امن نال وطن تے رون پسند نہ آیا. پورے 4 سال بعد پھر بلوایا نے شام. مقدر پاک آلیا دا دوجی دفعہ گئے تا پھر ہاتھ پا بند. مگر پہلی تے دوجی دفعہ مرشد فرق آئی جدہ دوسری دفعہ آلیا شام پہنچن فاتح شام دی آمد دی صرف اطلاع نال حاکم شام دے صاحب مک گئے. نہ بازار ٹری نہ پیشی دیتی. پیر اقبال حسین جی زنجیر لے گئے تے حکم آیا شام جو ٹر جاؤ. ٹرندہ حکم پہنچیا علی زین العابدین بادشاہ دی اکھاں دا خون ودیا. بی بی زخمی ردا نال زخمی جگر دا خون اکھاں جو لڑ دا یا صاف کر کے علی زین العابدین جے تو اڈی اجازت ہوئے میں آج قاتل دے شہر اچ بھرانو رونا چاہنی ہوں. اما بسم اللہ جیوں دل نے روو. اما فضا اے باغ آج بھی دمشق دے باروں باغ موجود ہے. اما اے باغ ہے میری ملکیت. اے دے مرکزی چے تگر تگر نو ساڑی زبان شریع آکھ دیں. اتھے بجاڑا لج کسے گھر شریع ہوئے آج تو چلو شام ہوئے سی کل اس ٹائم شریع تلے ٹور جانا. بابا جی بہار دے موسم میں جدہ باقی درخت سرسبز ہوندن شریع دیگر مرجا ویندے. لوگاں چ غلط علام میں بندے آکھ دن نحوست نہ لایا کرو. روایات ازا کتابیں میں نال رکھدا. ہندوستان دے سید مجتہد دن قلب عباس لکھنوی انہاں لکھیا اے نحوست نہیں اے حسین دا آزادار ہے. سید معاف کرو تو انہاں لکھیا دیگر دا ٹائم آئی بہن ویدی پئی آئی بھرا دا سار شریع دی شاخ نال لٹکایا نے. مرحبا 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 اجرکم اللہ اللہزمت للہ. میں بسم اللہ کرا برادہ کٹے ہویا سار شرین نال لٹکا کے اگلی سطر باوجی امتیاں میں نہ پڑھا. اتنا شامیاں استقبال کیتا ہے جو شرین دیاں شاخاں تے مسافر دا خون لگ گئے. اس دیگر نو باوجی مرجایا. پھر قیامت تک جتھے بھی یہ درخت ہو سی یہ دیگر مرجاوے سی. اما فضا جا ویکھا اگر شامیاں درخت نہیں کٹیا تو خون کوئی نہیں مٹا سکتا. بے جرم شہید دا خون ہے وہ نشانی موجود ہو سی. میرا دل مویر دا خون ویک کے قاتل دے شہر اچ ماتم گرا. چوکھی دیر لگنی آئی. حضرت فضا گئے تیز قدمن البا جی واپس آئے. آلیا میں سناواں تے ہور گل ہے آؤ میرے نال ذرا ویر دے خون دا معجزہ ویکھو. نسلی ازادار میرے سامنے 3 مرتبہ شام دی تھکی اٹھن دی کوشش کی تھی مگر ویر دے قاتلاں اتنا تھکا چھوڑے آئی جو میری مخدومہ آپ پہ اٹھ نہ سکتے. تیسری کوشش دے بعد چشم فلک پہلی دفعہ ڈٹھے ماں سہارا دیتا. دھی اوکھی اٹھ پئی. چند قدموں بعد سہارے 3 سجے کھبے 2 امام بلکہ میں ادرانہ 2 بے موسم ضعیف. 2 پیو پتر ایک 27 سال دا ضعیف دوجہ 9 سال دا ضعیف. ہائے کر لو تا ایک خون رو رو کے ضعیف دوجہ پیو دیاں اکھاں دا خون صاف کر کر کے ضعیف. بابا جی یہ ناک دے ماں ایک دیگر لے علی دیاں دیاں دے لٹیمن دا گواہ. دوجہ 36 شہران دیاں گلیاں چ علی دیاں دیاں دے مریمن دا گواہ. 2 امامہ دا سہارا. بی بی ٹور کے درخت دے قریباً اے اومدہ خانہ دا اسلوبہ ہی جڑے قبروں ہی ٹور گئے. روایت بھی راسی حیاء دا پردہ بھی راسی. بی بی قریبہ کے ڈٹھے درخت دے ہر پتے چھونے وچ کربلا دے غریب دی خوشبو ہے. جب بی بی غور کیتا ہے تو سفید پرندے خون لاندن پرا دے تے اپنی زبان چاک دینا ہائے حسین. بڑا بڑا عمل ہے.
میرے بابا جان دے استاد مر خیال محمد بابا ناصر حسین شاہ مانگوال والے آکھ دے ہوندے اگر ہانج نہ پئی آندی ہوئے ضروری نہیں مجلس ہوئے ذاکر مصائب پہ پڑھ ہوئے گھر دی حویلی اچ مٹی تے بہ کے اکھیں بند کر کے آکھیا کر ہائے حسین البکاء للحسین کتاب 6واں امام دادے واسطے انجی روندے ہیں جدن بھی کوئی حسین دا نا چاہے آدیاں ہائے حسین ہائے حسین کر کے تڑپ کے پرندے مردن کچھ دیر آلیا منظر ویدے رہے بابا جی پھر جس دا لقب جبل و صبر بی بی دے حرم دا ایک کی دروازہ ہونی شام دی دواری کر کے پچھلے دن نہ چاہے نا ایک کی دروازہ کھلا ہے وہ دے اتے بینر ہے اس دے اتے لکھو ہے السلام علیکے یا جبل صبر صبر دا پہاڑ تو اڈے تے ساڑا سلام جتنی وڈی آلیہ صابران کچھ دیر دے بعد بند صبر دے ترٹ گئے بابا جی وہ زخمی ہاتھ کربلال اٹھ گئے تے بی بی آکھے حسین پکھی مردے ویندے نہیں یا سیدہ ادرکنی فی بی بی ہمت دیونا میں سادات در رون تے دلے میں 17 ان سنا لما جیوں سید رونا چاہندے نا حسین ویکنا میں جیندی بیاں میں دوجی دفعہ شام ہی آ گئی حسین میں رل دی ودیاں تو تک کربلا سم گئے میں کتنی دفعہ اور شام آمنے تو تیرا مقصد بچی 3 گلان دے بعد تعارف مکمل ہویا جو آنا لی حسین دی بہنے اجے جیندی ہے تے دوجی دفعہ شام آئیے چوتھے درخت نال چھپیا بیٹھائی عزیر بن تمیم نامی باغ دا مالی روایت پڑھی ہے نا مصائب والیاں تسی سید تے پیران تے ٹور کے گھاری نہ جاؤ اشارے نال ملک اچ پڑھے سارا مجمع بھائی جان سمجھ کرو وے انجی پڑھنے ایک بندے دی بھی ہائے نہ نکلے پیر اقبال حسین دی میں انجی پڑھنے اس کمینے 4 سال دی باغ دی آمدن دی گڈڑی بنا کے 4 سال بعد ولی ہوئی مالکہ دے سارتے چوائی میں ہمیشہ انجی پڑھے گڈڑی باری آئی آلیہ سفران دی تھکی ہوئی یا حسین آفرین بھائی مرحبا بھائی اجرکم اللہ الحمدللہ دیوار تک دروازے تک جتھے ازادار نے مکان سارے تک پہنچ گئی اتنا ہی حق بن دے آؤ ہن مکان دے نتیجے الباو جی ازائی انداز دے 2 وین کرنے بزرگان دے انداز دے ایک نوہ سنا منے او دے بعد سلام کرنے میں ویکھ رہے ہیں بابا جی دے اہل سنت مہمان مجلس چن انہاں واسطے اتنا اشارہ کردہ دین و باغ دی آمدن نہیں ملی بابا سجاد شاہ جی میں انتظار چاہاں بسم اللہ اگے آنا رستہ بنا دینا سید واسطے کدے نہیں وینی مجلس آؤ بسم اللہ ذرا تھرا بنانا لے آؤ بابا جی بسم اللہ اجازت ہے جی پیر اقبال حسین جی بلکہ آج تباد شاہ حسین دے مہمان رونے چ مصروفان عبادت آئی میں آکھے بابا جی نو رستہ دے ہوتے تسا رستہ رون چھڑ دیتا ہے رستہ بنایا ہے میں راہ منگن والا مرد آئی آمن والے مردان تسا عبادت چھوڑ کے راہ بنایا جو سید بھی آندہ ہے آج 1400 سال بعد نصر رسول جو سید آیا میں راہ منگیا تسا بنایا جدی شہادت میں پہ پڑھنا ہوں 36 شارہ جتھے راہ منگیا کوئی پتھر مرد آئی امر ہے مرشد اجازت ہوئے مرشد تو 70 دی باؤ جی تکمیل کر لوی مولا جان دن میرا اپنا رون تے دل ہے ماحول ایسا ہے میرا اپنا دل ہے راج کے روئی ہے بی بی نو باغ دی اجرت انی ملی جو میں 19 رمضان کوفہ دی مسجد دے محراب ہے علی باب نو دین سکھامن دا اجر ملے آئی ایک دعا منگو دیگر ہو گئی ہے تھوڑے وقت دی پردے شام والی سین مہمان اور دعا منگو شالہ پردے سے کسے دے سا نہ مکن یہ 4 قضا وقت موت دا پردیس اچھ لکھے ہوئے بابا جی مرد مر جائے شاللہ کسے شریف دی دی سا مقدیاں گھر تو باہر نہ ہوئے پردہ دار جنازے دیاں اضافی شرعی ضرورتوں دیاں شام دا جنگل قاتلان دی آبادی پاک آلیہ دے سا مگے زخمی سار جھولی چپا کے رو رو کے سجاد بیٹھے آدھے نمہ جنہ برکہ لٹے آئے ہونا تو کفن کی میں منگا جنازے چوین آیا اینا تو کفن نہیں لمنا اینا میرے حسین دا کفن لٹیا واہ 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 مرحبا اجرکم اللہ الحمدللہ رب العالمین بالکل نتیجہ
اجے بھی پڑھتا بابا جی نہ دے 6 بجے تک میں علی دی دھی دے دکھ پڑھتا رہا ہوں مکاڑ لگا میں اپنی ذوقنی زندگی بابا جی مخدرات عصمت دا غسل نہیں پڑھیا اور یاد رکھنا معصوم تے شہید فاضل شخصیات موجود ہیں معصوم تے شہید محتاج نہیں انہاں دا غسل ہوندا ہی ہے تے انج ہوندا ہے جو ہر سال حج دے موقع تے کعبے دا ہوندا ہے تو انت من واجبات دی اہمیت سمجھان واسطے فاضل ہستیاں علامہ وزیر حیدر علی پور گھلوں والے گڑ مراجہ بابا جی 20 رمضان میرے تو پہلے پڑھ دے انہوں نے 70 رکھی آئی تے میں ڈٹھا بزرگ روندے روندے گھراں نوں ٹر گئے وین کر دے انہاں کہیا دنیا دی تربیت واسطے شروع ہونے والا غسل دیگر شروع ہویا تے رات ڈھل گئی امتیاں میرے تو تفصیل نہیں پڑھی جانی میں بسم اللہ کروں بعد از غسل ضرورت ہوندی ہے کفن میں بابا مرحوم دیاں 17 پڑھدا واجبن بابا جی تے جتھے پڑھدا میرے حصے دیاں نوکریاں تمام ہوندیاں او پڑھدے ہیں دھی امیر دی ہوے یا غریب دی شریعت دا حکم نہیں شریفاں چ رسم ہے عید بھی پیک کے دیندے کفن بھی پیک کے دیندے رئیس گھر دی دھی ہوے نا تامی بھرا دا انتظار مزدور دی دھی ہوئے شالہ بہنہ دے مان سلامت رہا تامی عید آلے دن ویر دا انتظار بابے ہوری پڑھ دے ہوندے ہیں رئیس گھارت شادی ہوئی ہوئے نا بھرا مزدور ہوئے تے عید آلے دن ویر ہوئے او جے بھی چکڑ کے عید دے میں لگے وکھرا لے جا کے اکسی تو نہ دے میں کولوں وکھا سا میرا ویر عید دے گیا واہ بھائی واہ بہنا عید معاف کر دیں دیاں کفن معاف نہیں کر دیاں ناراض ہوئے بھرا تاوی پتران وقت دیاں رکھ دیونا جنازہ توڑے نہیں بولدا میرا کفن لے آسی قسمت علی دیاں دی عیدہ لونیاں تا بابا ماریا گیا جد علمان آفرین اللہ جلیا وقیت اللہ جدہ کفن دا ٹائم آئی تا پیکا بچیا کوئی نائی شام دا جنگل 15 رجب ڈھلی رات فضا پردے دے اندروں آکھے کفن ایک دفعہ تا سجاد چھڑ پہ بابا جی معاف کرنا پھر موڑے تو پرانی عبال آگے او تو رامان دی مٹی چھنڈ کے تے کانڈ پیچھے ودا کے آکھیا نے میں غریباں بان جائے گا کفن یا میں بسم اللہ کرا الحمدللہ رب العالمین حسرت ہوندی ہے سال دی ساڑھی حسرت پوری ہو گئی وقت نصیب ہونے نسلہ قائم ہونے نام قائم ہونے بابا اقبال شاہ جی مالک تو وارث دے میں جیڑا وارث دے انقلاب تک اے مالک دی آزاد سلسلہ جاری رکھے میں دو مولد مرحوم مدہ خانہ دی ایک بات کرنی ہے ایک تو توڑے استاد محترم علامہ محمد عباس قمی صاحب قصر القائم سرگودے میں ایسا طرح کی جو عباد کفن میں مجلس چھوڑی بڑا رو رہا میرا ہاتھ پکڑ کے آکھیا بیٹا جی میں پڑھ دے ہوں نا جنت دا پلنگ آب کوثر انجی پڑھ چھڑیا کرو جتھوں ویران دے عید دے کپڑے آیا بہن دا اتھوں ہی کفن آیا اباما نال کفن بن دے نہیں ہاں واہ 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 تو اڈی سمجھ نو سلام ہے مالک درجات بلند کریں دوسرا جملہ او بھی ایک مرحوم مدہ خاندہ تے او دے بعد ادھا وین اتنا ہی حق بن دائی میں میزبان بھی ہاں صرف ذاکر بن کے نہیں تو اڈا نوکر بن کے یا سیدات جنتی کفن او دے بعد جنازہ بجاڑا لے چیلان ہوئے نا اتھے سڑک تے کوئی مسافر مر گیا ہے شناخت جدید دور جی پتہ نہیں لگا کون ہے کتھو آئے اے دا جنازہ پڑھنے بابا جی پینڈ دے شیعہ سنی 20-50 اکٹھے ہو جا سن چلو نا دا نہیں پتا تو ادھ بھی جنازے نال کیڑی دشمنی ہوں دی 18 ویران دی بہن دا جنازہ نماز جنازہ شروع ہوئی ایک سجاد پڑھانا لے پچھے ایک باکر پڑھانا لے نماز جنازہ ختم ہوئی تے مسجد جو آواز آئی اشہد ان محمد الرسول اللہ علی زین العابدین مدینے الہت کر کے آدھن نانا امت نو آکھو یا توڑے نا دیاں ازانہ نہ دے وین یا توڑیاں دیاں نو نا مارے
اے میں یار ہائے دا چاندہ ہی جو ہون رہے ہو، ان چاندہ ہی ہائے کرو جو ہون رہے ہو. میں مرشد دے حوالے کرا ممبر. بابا جی دعا دلوں ہو گئی تے میں ہن وین کر دیاں. میں بسم اللہ کرا الحمدللہ سائی کڈو تے پھر اگلی سطر رکھا. اگلی ضرورت ہوندی ہے. بابا جی چار پائی پیر سجاد سرکار پلنگ. بابا اقبال شاہ جی ہن نا پنڈاں وچ غریباں ہی رل کے تنظیماں بنا لیاں. اعلان ہوندا ہے تنظیم دی طرفوں مسجد وچ سونا پلنگ رکھے مرن اللہ امیر ہوئے یا غریب ہوئے آخری سفر سونی سواری. میں روز پڑھدائی جنت دا قیمتی پلنگ 12 ذی الحج شیعہ میانی ملتان آغا نسیم عباس سرکار میرے بعد پڑھنائی. چاچی میں پڑھ کے ممبر چھٹیا تو انہوں نے پکڑ کے آکھیا بیٹا آج دے بعد جنتی پلنگ نہیں پڑھنا. اہل سنت پہلی دفعہ آیا بیٹھو ہوئے مجلس چوئی سمسی امیر جو آئی. بچیاں نو غلط فہمی ہو میں سید حکمن پہ آتا جتھے پڑھنے انجی پڑھنے. بابا جی دل دکھے معاف کرنا جتھے پڑھنے انجی پڑھنے. کائنات دے وڈے امیر دی عرب دے وڈے رئیس دنوں 18 براواں دی بہن دا جنازہ چاڑن واسطے شام دے جنگل چو سجا 4 لکڑیاں لے آیا. 2 انج رکھیاں اتے زخمی جنازہ یا حسین یا حسین تے وین کیتا نے اماں کون چوے سی. میں ہمیشہ جدوں اس بی بی دا ذکر آوے پیر اقبال حسین جی بابا سجاد شاہ جی میں سیدہ دی منت کرداں امتی بھول جان سید ایک دفعہ شامل منہ کر کے کسے ایک نماز فضا تے سلام بھیجے کرو. جلے زیارت پڑھ دے انہیں ایک دفعہ آکھے کرو السلام علیکہ یا جاریت زہرا. سیدہ دیاں نسلہ مکروزن ملکہ زنجبار دے احسانہ دیاں خون جو ودیاں نا اکھاں چوں تا اپنی پھٹی ہوئی چادر دے کونے نال اکھاں چوں خون صاف کر کے آدھی تاں رونا ہے جو چمان اللہ کوئی نہیں. جی دادی کون چوے سی فرمایا رو نہیں تے انہاں دا سراندی پیو گتر چالے سو. جی دادی ود گھبرا نہیں پچھلے 2 پاوے جانن ہون تے پلنگ پڑھدا روانا میں کلی ضعیفہ جانا سراندی پیو پترا اوکھا چایا. تھوڑے ضعیف آئی شام دے سفران دی مکی آئی پلنگ دے 2 پاوے ہتھاں تے جھل کے فضا پہلا وین کیتا ہے مدینے مریا پیکا کفن ہویا بھرا جنازہ چنیا. وات اگلے قدم تے آجی آج تیرا اکبر ہوئے آجدوں اکبر پال دیا ہے اکبر تیری جھولی ہے سر رکھ دائی. اکبر آدائی جدہ تساں دنیا تو ڈلنے ادھی رات لے جنازہ چیساں دادی جنال توڑی کبار. اکبر دنام آیا سجادہ دن ایک واری باکر روک میں ادھے حصے دا پتر بلاوا زخمیات کربلال ودا کیا دن جلدی ماں جنگل چمار گئی. مرحبا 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 جرکم اللہ. بندی 70 واجبان 170 مہن دی اور طالب دعا حجت دی آواز آئی. حوصلہ بیٹا حوصلہ جوانی مانے بڑے حوصلے نال نے آدھے حسین حجت دی آواز آئی. امانت سمجھ کے ہوا بابا جی پیغام کربلا پہنچایا. آواز ٹکرائی مزار حسین نال. بادشاہ سنے میری موسن ٹور گئی قبر شک ہو گئی. کئی دفعہ دے کربلا دے سنگتی آئے پیرے ستے بیان شہزادہ علی اکبر جن دے نام دا پیغام آئیو دے سینے آلے زخم تے ہاتھ رکھے چوم کے حسین کڑے آدھے نا اٹھی چھوڑ مزار اور شام منے میرے نانے دی. بے کے بیٹا بے کے رو بیٹھ کے رو بٹھا لو انہاں جتنا دل آکھے رو مگر بیٹھ کے رو. جتنا وقت مرشد حکم دیتا ہی مکمل ہو گیا. منٹ رہ گئے 2 مضمون مولا جان دیں میں حقیر بابا جی پڑھا دیا آدھے گھنٹے دا مسائب ہے. چونکہ مجلس ازاد بعد ماتمداری ہونی نہیں تو او سنت بھی پوری کر لیے. بابا جی ایک ہاتھ ایتھے آوے تا سن ماتم والے انہوں سکون ملدا ہے. ساتھ ہکائی مسائب خانو فطری مسائب خانو. بابا جی آواز ہکائی تے پیکے بڑے ڈھیر پاسے آ گئے. کوئی نجف چو کوئی کربلا چو کوئی مدینہ چو. پھر جنازہ اگر قبرستان روانہ بھی ہو جائے نا بابا جی تے کوئی سجن آ جائے
تو سا کئی دفعہ منظر ڈٹھو منے آدن ایک دفعہ رکھ دیو ہون جو آئے منہ وکھاؤ چاہ اجے چند قدم جنازے سفر کیتا یا ہر پاسے سجن آ گئے عزت آلیوں جنازہ زمین تے رکھی گیا اجا باقی سجن روندے پیان یالی آدن سجاد ایک دفعہ ہٹ جا جڑی میرے سامنے قرآن نہیں پڑھ دی میرا دل دید ایک سوال کرنا ہے سجاد پچھے ہٹے نلی دید سار تو کفن ہٹا کے بڑا ہولے ہولے سار تے ہاتھ رکھ کے جنہوں ہون نہ سمجھ آوے باہر کھوچے جو میں کی پڑے ہے ہولے ہولے سار تے رکھ کے علی آدن پوچھنا ہے آ تیرے غازی زندگی وچ تیرا فلک نے